اج تاں بھئی مہر وحید سرگانہ وی آیا ودا مینوں لگدا کدے۔ تے ہن مہر وحید سرگانے نوں میں سڈوں ہاں، ویکھو ہن پتہ نہیں آندا کہ کوئی نہیں۔ وعلیکم السلام۔ کیوں کریسیں؟ وعلیکم السلام۔ مہر تے اتاں ہے۔ اوئے دروازہ کھول دے مالٹے۔ مار چاڑھا اتے، بے غیرت چوڑیا۔ حاجی صاحب سناؤ، کیا حال جناب؟ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چوہدری عظمت مارس کرو۔ تسی ہائے سوداگر نفعیاں دے، آئی سادل صرف کساں دے۔ اسے کانڈ سجن ملاقاتاں وچ گھت لیندے ڈھیر اڑاں دے۔ کے مسئلہ ہے حاجی؟ اے دشت کربلا معلیٰ جو بن گئیں، شکر کر توں شکر کر شبیر دا۔ احسان مند شفا جو بن کے پئے چمیندن ذرے تیری خاک وچ، جذب ہو گئے خون دی تاثیر دا۔ احسان مند۔ اے مسلماں جیکر پردہ داری تینوں یاد ہے، تاں بن وچالے لٹ گئی تطہیر دا۔ احسان مند۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب وسیم اختر صاحب۔ طیب حاجی صاحب، تقدیر نکھیڑ کے سٹ گھتیا اے سنگتاں دے وگ چوں مینوں۔ تے کیتا کئے نی اج تئیں کڈھن دا حل ہجراں دی اگ چوں مینوں۔ اج ہسڑ کے طیب سچیندا ہاں، لدھا کی اس پگ چوں مینوں۔ جینوں رنگن دے پاروں دیونی پئی رت وت شاہ رگ چوں مینوں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بھائی عمیر شریف صاحب۔ سناؤ بھائی جان، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ مہاراج صاحب، بڑیاں محبتاں جناب، ہمیشہ سلامت رہو جی۔ حاجی صاحب، تہاڈا دیس چھڑیندیاں ران دے بھل سنجوا اچ ڈھے تاں کے ڈھے۔ تسی ٹھیک ہو نال ثنا تہاڈے، تنگ ساہ اچ ڈھے تاں کے ڈھے۔ تہاڈے باغ دے پھل کرمانے ہوئے، خنگاہ اچ ڈھے تاں کے ڈھے۔ میرے مرن توں بعد ارمان تہاڈے، ارواح اچ ڈھے تاں کے ڈھے۔ مہر وحید سرگانا، اتھے بیٹھیاں پھٹ جے دکھدے نی تاں ادوں جا افرادوں آسیا۔ اتھے بیٹھیاں پھٹ جے دکھدے نی تاں ادے جا افرادوں آسیا۔ جتھے رہ کے تیرا ہاں ٹھردا ہے، اسے پاسیوں سرخرو تھیا۔ تے متھا بھن کے طیب رکھیمیاں دا، جا تھدیاں نال گڈھیا۔ ایڈے مکھن جے سکدا ای پھوڑیاں تے، ونج ڈھول پگھار کے پیا۔ بسم اللہ۔ یاسین دے بند آندے کوئی نہیں یار، وارث صاحب۔ دکھ جدن بھوریندن زندگی دا، وت بھور نکلدا اے اکھیاں چوں۔ دکھے دل تاں بت کمزورے دا، سئے زور نکلدا اے اکھیاں چوں۔ کسے دکھ توں کہیں دیاں اکھیاں وچ جداں طیب پھلوئے بن جاندن، پھس پون تاں ہنج نہیں سونہہ رب دی، کجھ ہور نکلدا اے اکھیاں چوں۔ مہر وحید سرگانہ صاحب، سناؤ کی حال ہے؟ جی ساڈے استاد المحترم ہن جی، استاد الشعراء ہن، صفدر شانی ملکانہ صاحب، فخر خانیوال ہن جی۔ اللہ تعالیٰ انہاں نوں مزید عزتاں دیوے جی۔ اگے میں فیس بک ویکھ تے ہٹیا، اتھے جناب جیہڑا نا استاد میرے دا نواں گیت ریلیز ہو گیا جی، صفدر شانی صاحب دا، تے ڈھیر ڈھیر مبارکباد ہووے جی میری طرفوں۔ تے ملکانہ صاحب، بھائی گوگی صاحب، محبتاں جی۔ جی میرا سوہنا۔ ہن توں مینوں رڑک نہیں۔ کنڈوں ویل تے ہاں اچ ہجر دا تا، اتوں جیٹھ دے عین دوپہر اچ۔ بھائی عمیر شریف صاحب، کنڈوں ویل تے ہاں اچ ہجر دا تا، اتوں جیٹھ دے عین دوپہر اچ۔ ڈھیا حکم اے سو کوہ واڈھے دا، مل طیب کڈائیں ہک پار اچ۔ تے بیٹھا رب توں پر سرخاب دے ونجاں، بیٹھا رب توں پر سرخاب دے منگداں، جے ونجاں اپڑ اچیچ دے شہر اچ۔ ہائی ویکھنا پیار دی موت سوا، ڈھیا سجن نوں کے حق مار اچ۔ جی ثمر مچڑ صاحب، بسم اللہ بھائی جان۔ مہر وحید سرگانہ ودائیں۔ مچڑ صاحب، بھائی سرگانہ صاحب، صفدر شانی ملکانہ صاحب پتہ نہیں کدے گئے۔ شہزاد خان بل صاحب وی کدے دھیان آندے پین جی۔ بہرحال، جیں چا نہیں ویکھے ڈھاکاں تے کہیں دور اچ دونیاں دونے، وت ہجر انہاں دیاں ہڈیاں توں ہن خیر دے ماس پلونے۔ اسے جو دے وچ سدوا گھلیا اے مینوں ہک ڈینہہ ہک منمونے۔ مہر وحید، اوہدے دیس دا استقبال نہ پچھ، اگوں دھوڑ آئی مگر ولونے۔ جی اللہ تعالیٰ جناب نوں ہمیشہ سلامت رکھے مچڑ صاحب۔ جی بسم اللہ، متی مغل صاحب، پنجابی دے چھوٹی عمر دے بہت ہی خوبصورت لکھاری جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی شمریز کدھر صاحب۔ بھائی جان، لکھ ضان پچھاویاں ڈھل گیاں دے، لکھ ضان پچھاویاں ڈھل گیاں دے، رتی تاں اج یاد چا کیتن۔ بختاں اچ پابند وعدیاں دے، غربت آزاد چا کیتن۔ پھٹ گئے سجناں دیاں تانگھاں، ونج سنج راہ آباد چا کیتن۔ بھٹ پون پریتاں بندیاں دے، جیں بت برباد چا کیتن۔ رؤف اعوان صاحب، مہر وحید سرگانہ، شمریز کدھر صاحب، جتنے وی باہر دوست رہندے پئے نے جی، انہاں دی نذر سپیشل بند اے جی ناصر طیب صاحب دا۔ بھئی سکھی وطن تے رہن دی دعا دے کے، جنہاں ونج پردیس پسند کیتن۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوان صاحب، میں تہاڈی نذر بند کر رہیا۔ سکھی وطن تے رہن دی دعا دے کے، جنہاں ونج پردیس پسند کیتن۔ تے قد کاٹھ وسیب وچ وسدیاں دے، انہاں آپ توں ڈھیر بلند کیتن۔ ہوئے سدا اوڈھر اپنیاں اکھیاں دے، جنہاں لالاں جئے فرزند کیتن۔ گھٹ مونہاں تے آندن مر گیاں وی، بھکھاں بھڑویاں انج پابند کیتن۔ ساری زندگی سرگانہ، ساری زندگی جیندے سر صدقے ورتائے میں طیب دی قسمت۔ اسے لگدے ہوکرے غربت دے پچھوں لائے میں طیب دی قسمت۔ تے ڈھلے بخت اچ لہجہ ای بدل لیا اے، دل آئے میں طیب دی قسمت۔ جو واہ واہ تبدیل اے ہوئے ہوئے وچ، ہائے ہائے میں طیب دی قسمت۔ مہر بھائی سرگانہ، آیا تاں نہیں اے توں میرے کولوں۔ پتہ نہیں کیوں توں ساڈے کول دور دور رہنا ایں، دور دور سانوں ترساندے ہو، اسی بلائیے تے نہیں آندے ہو۔ چلو سنگت تاں بک لئی، سرگانا صاحب، رؤف اعوان صاحب۔ چلو سنگت تاں بک لئی، توں لگدے کجھ سی تاں جگر دے پھٹ جا۔ یا انج کر میریاں سدھراں دی اج قبر نویکلی کھٹ چا۔ اکا نہ من مرضیاں تائب دیاں، ضد آئے ضد پالا سٹ چا۔ تھک پئین میریاں گتھڑیاں چوں، توڑے ہن ہتھ کڑیاں پٹ چا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم شکیل اعوان صاحب، پنجابی دے نوجواناں دے وچوں سب توں اچھے لکھاری ہن جی۔ اللہ تعالیٰ انہاں دے قلم دے وچ ہور مزید ترقی عطا فرماوے جی۔ تے میرے فیورٹ شاعر ہن جی شکیل اعوان صاحب، اللہ تعالیٰ جناب نوں ہمیشہ سلامت رکھے۔ تے بڑی محبت جی میرا جان۔ یار، او سکیاں ڈالیاں اتے کھڑیاں۔ ہاں۔ وڈھ لواں؟ نہیں، اجے نہیں۔ ہاں۔ ہک منٹ، توں چپ کر۔ دس تے یار۔ میں تینوں دسیساں۔ کدھر؟ میں تینوں آکھیا جو تینوں دسیساں۔ ہک منٹ، میں لائیو ویڈیو کر رہیا فیس بک تے۔ نہیں، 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 میرا بچہ نہیں، نقصان میں نہیں کرن دینا، توں ہک منٹ چپ کر تے بہہ رہ۔ ہن توں بولنا نہیں، نہیں تے میں تینوں سدھیاں ماواں بھیناں دی گل ہی کرنی شروع کر دینی نا۔ ٹھیک ہے نا؟ ہاں، توں چلا جا، میں اتھوں فارغ ہو لواں انہاں دوستاں نال، تے وت میں تینوں دسیندا ہاں۔ او میں نہیں، او کہندا سی او۔ بیٹا، جیہڑی میں تینوں گل سمجھا دتی ہے نا، ہک منٹ حوصلہ رکھ، میں اتھوں فارغ ہو ونجاں، وت میں تینوں نبڑدا۔ فیر میں گھر چلے جانا۔ جاندا سا ہک تے رکھی جاؤں۔ ایہہ گل ہے۔ چلو، وت توں مینوں چاہ پیوا پہلے۔ پیسے۔ چاہ کی کراں بھجے؟ چوکھے پیسے دی چاہ آ جاسی۔ چوکھے پیسے دی چاہ آ جاسی۔ چاہ تاں توں کپ پی نا، صبح پی لئیں میرے کول۔ نہیں، میں تینوں ہن پیسے دینا۔ ہاں۔ میرے کول ہن 40 روپیہ۔ اچھا۔ 40 دی چاہ آ جاسی؟ ہاں۔ چلو، بہت بہت۔ گھٹ کے پی۔ تہاڈی بھین اتھے 100 روپیہ نہیں، ایہہ صابن لے جاونا ہے۔ صابن دا سر بھی نہیں۔ اے لے۔ وت لایا، میں وت تیرا روح راضی کرے نا۔ اے چوڑے ودے نا، اک وگ جاوے نا، وت اس بعد۔ جی وعلیکم السلام، پورا کیتا کرو تارا ڈا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اکھیندا ہوندا ہے۔ ہائے ہائے، لکھ زان پچھاویاں ڈھل گیاں دے، رتی تاج یاد چا کیتن۔ بختاں اچ پابند وعدیاں دے، غربت آزاد چا کیتن۔ ہائے، پھٹ گئے سجناں دیاں تانگھاں، ونج سنج راہ آباد چا کیتن۔ اعوان صاحب، بھٹ پون پریتاں بندیاں دے، جیں بت برباد چا کیتن۔ علیم، علیم، اے میرے کول چابی لے جا موٹر سائیکل دی بیٹا۔ رؤف اعوان، جداں وقت سنجانیا نہیں مینوں، مخلوق سنجان کے کے کرنا ہے؟ چابی میں کہیا لے جا میرے کول موٹر سائیکل دی۔ چابی لے لئی؟ چلو بس ٹھیک ہے۔ جداں وقت سنجانیا نہیں مینوں، مخلوق سنجان کے کے کرنا ہے؟ ودا بچیا چھان جوانی دا، کسے چھان نوں چھان کے کے کرنا ہے؟ اعوان صاحب، بختاں دے بیلیاں وقتاں وچ دکھ تائب دا جان کے کے کرنا ہے؟ ہن ماس توں خالی ہڈیاں تے کسے زلفاں تان کے کے کرنا ہے؟ مہر وحید میسج کیتی ہے نال نال، مینوں پتہ ہووے بھئی توں ودا ہیں۔ مچڑ صاحب، شوکت ڈا صاحب، تمام معزز دوست، ڈھلے بخت اچ سید توں اگلا اگلا کے۔ بھائی رؤف اعوان، ڈھلے بخت اچ سید توں اگلا اگلا کے، چنگی ریت جدن سم گئی اے۔ رہ گئین سنگتاں غرضاں تائیں، ہو پریت کڈائیں تم گئی اے۔ ڈھٹھے ویکھ کے سنگت دے تاج محل، ہو اکھ تائیں پُر نم گئی اے۔ احتشام ترڑ، جتھے تائب مخمل وچھدی ہا، اس جا تے ڈب جم گئی اے۔ بھائی عمیر شریف، افسوس دے بن کے کر سکنا، جھب واپس ول گئی رت دا۔ ارمان تاں ہے پر آپ نوں ہے، رخسار تے گل گئی رت دا۔ دکھ کے تئیں طیب یاد رکھیندا۔ بھائی وسیم اکرم، دکھ کے تئیں طیب یاد رکھیندا، انجے دھوڑ اچ رل گئی رت دا۔ مڈھ حلیہ ای چیتے ہن کوئی نہیں، شہرت تے ڈھل گئی رت دا۔ بھائی جان، بھائی چنگی سنگت بنایوم، او ہستی حق ہام وساری رکھڑی۔ بھائی رؤف اعوان، بھائی وسیم اختر، احتشام ترڑ صاحب، مہر وحید سرگانہ، بھائی عمیر شریف۔ چنگی سنگت بنایوم، او ہستی حق ہام وساری رکھڑی۔ جیں سل تے رکھ کے دل میرا، اتوں دوئی سل ماری رکھڑی۔ مچڑ صاحب، میرے پاروں جیہڑے دنیا دی تکلیف ونگاری رکھڑی، اوہنوں پچ گئی اے طیب حیاتی میری، نت بوڑی تاری رکھڑی۔ مہر وحید سرگانہ، بھائی مہر ملک شکیل اعوان، پنجابی دے بہت اچھے خوبصورت لکھاری تے میرے فیورٹ شاعر ہن جی۔ بھائی جان، فی الحال تاں خوش ہو، ہجر دا تا تہانوں ہوسی ادن محسوس اے، جداں تہاں دی لگی ہوئی اگ دی لمب تہاڈا چھوڑیا جسم جلوس اے۔ بھائی شکیل، نبھے وقت دے مرہم لبھ لبھ کے جداں ہو باسو مایوس اے۔ رت اتنے تانی ہو گئی ہوسی، چٹے لٹھے وچ ملبوس اے۔ بڑی مہربانی، بڑیاں محبتاں۔ احتشام ترڑ صاحب، بھائی شکیل اعوان، بھائی عمیر شریف، بھائی محمد بلال صاحب، ست بسم اللہ جی۔ بھائی رؤف اعوان، میری اکھ دی طلب انیرا نہ، تے میری سک دی طلب جدائی نہ۔ میں فقط جناب توں چانن طلبے، جیندا مطلب قطعاً رہائی نہ۔ بھکھ تس تنگیاں دے ہیلک تن جداں کائی تکلیف جنائی نہ۔ وت دیس نکالی دیون دی تہانوں ٹھاندی بے تکیائی نہ۔ بھائی شکیل، بڑی محبت جی، تہاڈے سمجھن نوں شاباش۔ بھائی محمد بلال، محسن تارڑ بھائی جان، ست بسم اللہ۔ بھائی ثمر مچڑ صاحب، حاجی رانا طاہر سیالوی صاحب، مرضیاں آلیو، پتہ نہیں کیدے وگ ویندے ہو۔ جتھوں زوری وسدیاں دیساں توں ہائیں ٹریا سانجھ مکا کے۔ حاجی صاحب، یا اے پڑھن والے نوں پتہ ہوندا ہے نا جی، جیہڑا سمجھے، جیہڑا لکھن والا ہوندا ہے، اوہنوں پتہ ہوندا ہے کتنا اندر دا کرب ہوندا ہے نا جی، جیہڑا زبان توں نکل رہیا ہوندا ہے جی۔ ایہہ کرب ہوندا ہے جی ہک جیہڑا نا جی۔ سانوں، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ استاد الشعراء، بہت بڑی شخصیت جی، پنجابی ادبی خدمات ہن استاد سخاوت عباس گوہر صاحب۔ ویسے وی استاد ہن جی، تے شاعری دے وی استاد ہن جھنگ توں۔ بڑی مہربانی، بڑیاں محبتاں استاد محترم۔ حاجی صاحب، بھائی رؤف اعوان، مہر ظفر ہراج۔ جتھوں زوری وسدیاں دیساں توں ہائیں ٹریا سانجھ مکا کے، او تاں ادن دا تیریاں پیراں دی ودا ہویا ہے خاک روا کے۔ اللہ پاک وکھائی تاں آ ویکھیں اس طیب دی شکل پکا کے، جیندا بت مضبوط ہائی لوہے وانگوں، اج ٹردا ہے کمر نوا کے۔ حاجی صاحب، ظفر ہراج، دو نمبر بندہ ہے توں، میں تینوں دس چھوڑاں۔ نہ توں فون نمبر دینا ای، دکان توں کڈھی بیٹھے مخدوم پور توں، آہدے بندہ کدی آ نہ جاوے، روٹی ٹکر توں ڈردا ای توں۔ بندہ ٹھیک نہیں ہے توں۔ نمبر مینوں واٹس ایپ تے سینڈ کریں آپ دا۔ میرے لیکھ اچ حاجی صاحب، بھائی شاہد اقبال، محبتاں، ملک شہاب اسد صاحب، ست بسم اللہ، ہرنولی میانوالی توں جی۔ حاجی صاحب، میرے لیکھ اچ وسدا گھر نہ سہی، ہے سچ سنجائیں وی نہیں پچیاں۔ جنہاں نال جہان وکھیندا ہا، او نیک نگاہیں وی نہیں پچیاں۔ میرے حق تاں حق رہے ہک پاسے، حقدار صلاحیں وی نہیں پچیاں۔ میرے منہ چوں ہسڑ کے نکل گیا، مینوں میریاں ہائیں وی نہیں پچیاں۔ بھائی عمیر شریف صاحب، ہمیشہ سلامت رہو جی۔ ظفر ہراج، ہن توں گڈ گڈ کیتی آ، ہن مینوں تاں پتہ کوئی نئیں، ان پڑھ جیہا بندہ گڈ آہدے کہ کسے نوں انجے۔ تے میں جو نیندراں ویچ کے سکھ مل لئے، توں ای سجن دے کان کروڑاں۔ پر اجر پریت دے پھٹ دتیوں نی، دس کس کس نوں اگروڑاں۔ ہن فیصلہ کیتا ہے طیب دے دل، ہن فیصلہ کیتا ہے طیب دے دل، تاں مٹسن تیریاں لوڑاں۔ اکھیں جیہڑیاں دے وچ، حاجی صاحب، اکھیں جیہڑیاں دے وچ توں وسنا ہے، ایہہ ویچ کے تینوں دے چھوڑاں۔ بھائی بلال، میں ڈٹھا کوئی نہیں جی، ہن دوبارہ سینڈ کرو جی، میں پڑھ دینا جی۔ ہاں جی، رانا طاہر سیالوی، بھائی عمیر شریف، بھائی شاہد، مہر ظفر ہراج، بھائی بلال، ہیپی فادر ڈے۔ اللہ پیا تیرے پیو نوں سلامت رکھے، ظفر ہراج۔ حاجی صاحب، پئی رات سدیندی اے 14ویں دی، آ سگن کرا کے ہٹ ونج۔ لئی بیٹھا مہندی تلیاں تے، میرا طیب لوا کے ہٹ ونج۔ حاجی رانا طاہر سیالوی، مہر وحید سرگانا، تینوں لاگ اچ زندگی دیونی ہے، ایہا آس پجا کے ہٹ ونج۔ کتھے موئی حسرت دی قبر بنائی، او تھار وکھا کے ہٹ ونج۔ مہر وحید سرگانا وت نس گیا، چلو کوئی گل نہیں، آ گیا۔ سرگانا صاحب، جیہڑا ہٹیا ہی نہیں تے جیں ہٹنا ہی کوئی نہیں، اس بشر دی تانگھ ہمیشہ۔ بھائی عمیر شریف، تے لگی آمنا۔ بیٹا توں شاہ نواز، بہتر ہے کہ توں چلا ہی جا تے ٹھیک ہے۔ حسرت دی، بھائی بلال صاحب، حسرت دی تھکی ہوئی لاش تے آ کے ڈٹھی انج شرمندگی رو پئی۔ حسرت دی تھکی ہوئی لاش تے آ کے ڈٹھی انج شرمندگی رو پئی۔ دستور تے ہٹ کے نیت دی کھوٹی مجبور دے۔ اینوں پراں رکھ، چابی نوں مینوں نہ دے۔ علیم نوں پھڑا دے نا۔ نہیں، نہیں، رکھ دے ایتھے، میں دے دے۔ رکھ دے، میں دے دیساں، میں تے ایتھے کچھ چاہیدے۔ یار، او چاہ تیری لین گیا تے توں اگوں کہنا پیا کہ نخرے کرن لگ پیا۔ میں تینوں معطل کر دینا، نکل جا۔ دے دیساں، دے دیساں۔ حسرت دی تھکی ہوئی لاش تے آ کے ڈٹھی انج شرمندگی رو پئی۔ دستور توں ہٹ کے نیت دی کھوٹی مجبور درندگی رو پئی۔ اکھیاں دی الفت چمک کھڑا کے بے نور تابندگی رو پئی۔ ہائے ہائے، بندے ویکھ کے روندن زندگی نوں، مینوں ویکھ کے زندگی رو پئی۔ کیا بات ہے بھائی بلال صاحب۔ حاجی صاحب، کے مسئلہ، کوئی پرابلم آ رہی ہے جی؟ میں دسنا جی، ایس طرح دسنا جی۔ حاجی صاحب دسو جی، بس میں دوبارہ بولاں جی۔ ظفر ہراج نہیں، ظفر مہاراج ہے۔ مہر وحید سرگانا، ہراج تے چھوٹے ہوندے نے، مہاراج ہے، مہاراج او ڈھیر وڈے ہوندے نے بھائی جان۔ حاجی صاحب، میں دوہڑا سنائیندا پیا ہم۔ بھئی جیہڑا ہٹیا ہی نہیں تے جیں ہٹنا ہی کوئی نہیں، اس بشر دی تانگھ ہمیشہ۔ لگی آونا سینہ تان کے میرا، ہتھی ہوونی سانگ ہمیشہ۔ میں روندیاں تے ول سیندیاں سننی ہر دھمی دی بانگ ہمیشہ۔ دیاں طیب ہوندن رخساراں تے ہنجواں دے ڈانگ ہمیشہ۔ ہاں بھائی، میں شاید سنائینا جی انشاءاللہ۔ ہکے باہیں اچ پورا ناہی آندا، ہن بت آ ویندا مٹھ اچ۔ ہاں، میں سنائیساں جی انشاءاللہ، جیویں ذہن اچ آندا نا، تہاڈی فرمائش انشاءاللہ پوری کر کے جاساں جی۔ ضرور، ضرور شاہد بھائی، کیوں نہیں جی، انشاءاللہ سنائیساں جی۔ سونے چ آکھی تے سونے چ سنا دیساں، کیہڑا ہن ماحول بنیا بیٹھا وے جی۔ بسم اللہ، ساڈے علاقے دے فخر، ساڈے مان، چوہدری قمر جاوید سعود صاحب، ست بسم اللہ جی آیاں نوں جی۔ حاجی صاحب، ہن میں وت کٹ دیواں ہک دفعہ۔ جیندی ڈھونڈ اچ، مار وہی سرگانا، جیندی ڈھونڈ اچ دیس دی دھپ رہی ہے، اوہو کھنڈ گیا جھڑ ہاں، من ونج۔ ہائے، میں نیلم نہیں پر سونہہ رب دی، میں نیلم نہیں پر سونہہ رب دی، نیلم دی کھڑ ہاں، من ونج۔ چڑ چڑ کے سنگت دے چوڑیاں وچ گیا کدن دا سڑ ہاں، من ونج۔ جیندا سر چا سر دے سائیں وٹیا اے، اسے تائب دا دھڑ ہاں، من ونج۔ حاجی صاحب، حاجی رانا طاہر سیالوی، مہر ظفر ہراج، مہر وحید سرگانا، ملک رؤف اعوان، بھائی عمر شریف۔ کیہڑی لڑ پڑ گئی نوں جاون دیواں تے لڑھدی روکاں اکھاں۔ کیہڑی لڑ پڑ گئی نوں جاون دیواں، لڑھدی روکاں اکھاں۔ جداں راہ رخسار ہن ہنجواں دے، جداں راہ رخسار ہن ہنجواں دے، کی وانگ ٹنڈانیاں بکھاں۔ تاں موئین بھار وچھوڑیاں دا، جداں چا نہیں سگیاں اکھاں۔ ارمان دے دیس تے ونج بنیاں ہنجواں دیاں قبراں لکھاں۔ کوئی تاں ہووے، کوئی تاں ہووے جے میری اکھیاں دے سارے اتھرو سنبھال رکھے۔ رت وہانی دا پاسا پرتے تے اپنے پاسے دے نال رکھے۔ پگ دھریکن یا پگ وسارن، دوہاں توں اللہ ایمان دیوے۔ پگ دھریکن یا پگ وسارن، دوہاں توں اللہ امان دیوے۔ میں زمانے دا خیال رکھاں، زمانہ میرا خیال رکھے۔